اجنا سکولاں دا حال امی جی اج 50 روپیہ چاہیے سکول فنکشن ہونا ہے پتر آلے پیسے لے لے جا سکول چلا جا ماں بھی نالے بچے نو لے کے اکیڈمی اوتھے سکولے ماں بھی ٹر گئی ہے بچہ بھی ٹر گیا ہے بچیاں نچ دیاں پیاں نے ڈانس کر دیاں پیاں نے ٹیچر سکھا دی پیے ایسا ٹیپ آنج مارنا ہی ایتھو ڈانس آنج کرنا ہی شکایت ہے جدو سکولہ پہ کال جاندے یونیورسٹیاں دا حال علامہ اقبال تو کے آئے اوے تھے او نوجوان جڑے حضرت خالد بن ولید جانشین اے او نوجوان نے جڑے حضرت سونیا ٹیپو سلطان دے جانشین اے او نوجوان نے جڑے صلاح الدین ایوبی دے جانشین اے او نوجوان نے جڑے محمد بن قاسم دے جانشین بننا ہے اے او نوجوان نے جڑے پاک حسین نو منن والے نے جنہ دین دی خاطر قربانیاں دتیاں نے انہاں نوجواناں نو تے چاہیدا ہے 5 وقت نماز بھی پڑھدے رہنے چہرے تے داڑھی بھی سجائی ہوے پتہ چلے میرے نبی دا غلام آ رہا ہے پاک حسین دا نوکر آ رہا ہے اے جدوں سکولاں دا حال تکیا ہے تے اقبال نو بڑا تک دکھ ہویا ہے بڑی تکلیف ہوئی ہے تے علامہ اقبال فرماندے نے شکایت ہے مجھے یا رب خدا وندان مکتب سے سب کے شاہین بچوں کو دے رہے ہیں خاک ساری کا اقبال بھی رو رہے آئے اور میرے نبی دی امت کو سکولہ آلے کڑے پاسے لے گئے خیری میری ہٹا کٹا نوجوان ہوں دے یہ وہ نوجوان ہے جس تلوار ہاتھ پکڑ کے نبی دی عزت پیرا دینا آیا یہ نوجوان ٹھم کے لاندہ یہ ڈانس دا وال سکھ دا دی یہ خسرے نال نچن لگ گئے میں کہ اللہ نے تینوں جوانی دین دا کم کرنا اس دیتی ہے